آدم علیہ السلام آئے موت دا لقمہ بن گئے آئے نا مجی حوا علیہ السلام موت دا لقمہ بن گئے آئے نا نوح علیہ السلام 1000 سال دے قریب اپنی نبوت اعلان کرنے والے اللہ دے دین دی خدمت کرنے والے موت دا لقمہ بن گئے آیا نا وقت جناب ابراہیم نبی دے بڑیاں اسلامیلیاں نے اللہ نے بڑا نوازی ہے وقت آیا اللہ پاک نے نام ابراہیم نبی نویم موت موت دے دیتا وقت آیا نام جناب اسماعیل دنیا تے زندگی گزار گئے ایک وقت آیا موت اجل موت جڑی دا لقمہ بن گئے آیا نا وقت موسیٰ کلیم اللہ دے اللہ نال گلاں کرن والے اللہ دی آواز سنن والے اپنی آواز اللہ نو سنان والے وکلم اللہ موسیٰ تکلیما جس نبی نے اللہ نال گلاں کیتیاں نے اللہ پاک نے ان بھی موت دے منہ وچ لے آندا موت نے اس نو بھی نہیں معاف کیتا آیا نا وقت اللہ نے انسان دنیا دے بھیجے بغیر ماں بغیر باپ دے اللہ تعالی نے دنیا دے بھیجے جوانیاں مانے جوانیاں چڑھ گئیاں نبوت دا تاج رب نے سر تے رکھ دیتا ہے ایک وقت آیا عیسیٰ نبی موت دے منہ وچ آ گئے یاد رکھیے ایک وقت آیا نبیوں دے سردار امام الانبیاء خطیب الانبیاء محبوب کبریاء میرے دل تیرے دل دے سکون نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تے آئے اللہ سارے نبیاں نالوں بہتیاں عیسیٰ عطا فرمائیاں سارے نبیاں نالوں اللہ تعالیٰ نے بڑے بڑے مقام عہدے عطا فرما دیتے معجزات عطا فرمائے وقت آیا نا موت دے منہ وچ نبی دے سردار بھی